السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، اج دا سکیدا جیہڑا اے، ایہدے وچ سٹوڈنٹ جیہڑے نیں اوہ اپنا ایگزام پاس نہیں کر سکے، فیل ہو گئے نیں۔ پنج غلطیاں اوہناں دیاں ہوئیاں نیں۔ تے کوئی گل نہیں، انشاءاللہ اگلی دفعہ پاس ہو جان گے۔ بعض دفعہ ایسے ہوندا اے کہ بے شک تہاڈیاں زیرو غلطیاں وی ہو رہیاں نیں، جدوں تسی گھر ٹرائی کردے او، زیرو غلطی ہو رہی اے، اک ہو رہی اے، لیکن اوتھے جا کے کچھ سٹوڈنٹ جیہڑے نیں کنفیوز ہو جاندے نیں، اوہناں نوں سمجھ نہیں آندی اور غلطیاں اوتھے جا کے تن توں زیادہ ہو جاندیاں نیں۔ لیکن کچھ ایسے وی سٹوڈنٹ ہوندے نیں، گھر جیہڑیاں نیں پنج یا چھ غلطیاں ہو رہیاں نیں، چار ہو رہیاں نیں، کدی کدی چار توں گھٹ ہو جاندیاں نیں، لیکن ایگزام وچ جا کے اوہ اپنا کلیئر کر آندے نیں ایگزام، ٹھیک اے۔ ایہہ چیز جیہڑی ایہدے وچ، ایہہ لک وی کہہ لو، تیاری وی ضروری اے، لیکن بعض دفعہ جیہڑا تہاڈا لک ہوندا اے، اوہ وی ساتھ دے جاندا اے، ٹھیک اے۔ تے نارمل چیز اے، اگر پہلی دفعہ نہیں کلیئر ہویا تے دوسری دفعہ ہو جائے گا، ٹھیک اے۔ تے دل چھوٹا نہیں کرنا، انشاءاللہ تہاڈا اگلی دفعہ کلیئر ہو جائے گا، کیونکہ پنج غلطیاں ہوئیاں نیں۔ ایہہ جیہڑیاں پنج نیں، ایہناں نوں گھٹانے وچ زیادہ توں زیادہ 2 ہفتے لگدے نیں۔ زیرو غلطی تک لیاؤن تک، اک غلطی، دو غلطیاں، تھوڑی جیہی محنت کرو، ایہہ پنج جیہڑیاں نیں تہاڈیاں گھٹ کے زیرو یا اک تک آ جان گیاں، ٹھیک اے جی۔ تے چلو جی، سکیدا ایہناں دا ویکھنے آں کس طرح دا سی، مشکل سی، آسان سی۔ پہلا سوال، per diminuire il rumore، کہندا اے شور گھٹانے دے لئی، prodotto dai veicoli a motore، جیہڑا انجن والیاں گڈیاں شور کردیاں نیں، کہندا اس شور نوں گھٹانے دے لئی è necessario، ضروری اے، fare controllare i freni، تسی بریکاں چیک کرو، se emettono rumore، اگر اوہ شور کر رہیاں نیں، durante la frenata، break دے دوران، sostituendoli se necessario، تے اوہناں نوں چینج کرو اگر ضروری نیں، vero۔ 8 نمبر جی، کروچے سان اندریا آ گیا۔ اگر ایہہ پھاٹک تے اک نشان لگیا ہووے، ایہدا مطلب پھاٹک تے اک پٹڑی اے۔ اگر اک توں زیادہ نشان لگے ہون، دو لگے ہون، تے ایہدا مطلب پھاٹک تے اک توں زیادہ پٹڑیاں نیں۔ Il segnale raffigurato، ایہڑا نشان دکھایا گیا، può essere posto، کہندا لگیا ہو سکدا اے، sia in senso orizzontale che in senso verticale۔ کہندا اوریزونٹالے وی لگیا ہو سکدا اے تے ویرٹیکالے وی لگیا ہو سکدا اے۔ ویرو جی، ہو سکدا اے۔ ایہہ جیہڑا ہن پوزیشن وچ اے، ایہہ لگیا اوریزونٹالے، ٹھیک اے، اس طرح دا۔ تے ایہہ ویرٹیکالے مطلب اس طرح کھڑا وی ہو سکدا اے، ویرٹیکالے پوزیشن which وی ہو سکدا اے، ٹھیک اے جی۔ باقی جی اوریزونٹالے آئے آ، sempre vero تے دو falso۔ تے ایہہ چیز ویرٹیکالے وی اے، sempre vero تے دو falso، ٹھیک اے۔ تیسرا، ہتھ والیاں ریڑھیاں جیہڑیاں نیں کریلیاں، اوہناں نوں لے کے جانا، ایتھے چلنا منع اے۔ Il segnale raffigurato، ایہڑا نشان دکھایا گیا، consente il transito di autovetture، کہندا اے گڈیاں نوں چلنے دی اجازت دیندا اے، che trainano، جنہاں ٹو چین کیتے، un carrello appendice نوں۔ ویرو جی، منع اوہ وے جیہڑی تسی ہتھ نال کریلو دھکا لا کے لے کے جاندے او۔ 4 نمبر تصویر ویکھ لو جی، ایہہ گڈی جدھر جا رہی اے، ایہدی کھبی سائیڈ تے ویکھو کنٹینیو لین آئی اے۔ ایہدا مطلب ایہہ گڈی جیہڑی اے پرلی سائیڈ تے نہیں جا سکدی۔ اور ایہہ کنٹینیو لین کدوں پہلاں تہانوں مل سکدی اے؟ جدوں اگے چڑھائی اے، اگے چوک اے، اگے موڑ اے، ٹھیک اے، اودوں ایہہ کنٹینیو لین تہانوں مل سکدی اے۔ Rispetto al veicolo che procede، کہندا اوہ گڈی جیہڑی چل رہی اے، nel senso della freccia، تیر دی طرف، la striscia continua centrale in figura، جیہڑی کنٹینیو لین اے سینٹر والی، si trova prima di un incrocio، کہندا اک چوک توں پہلاں ملے دی، ویرو جی۔ اچھا جی، ایہناں فالسو کیتے آ، لیکن ویرو، ایہہ سوال آسان سی کیونکہ سمجھ آ جاندی ایہناں چیزاں دی۔ 5 نمبر تورنانتے آ گیا جی، اے پینیلو ہووے یا بی ہووے، جس طرح ہن بی دے نال نمبر لکھے نیں، اگر ایہہ ملن تے ایہدا مطلب تہانوں اگے زیادہ موڑ مل سکدے نیں خطرناک۔ Il pannello integrativo di figura B، کہندا جیہڑی بی پینیلو اے، indica، دس رہی اے، quanti chilometri mancano، بئی کنے کلومیٹر رہ گئے نیں، per poter trovare un cavalcavia، اک پل ملنے دے لئی، che consente di invertire il senso di marcia، جیہڑا تہانوں you turn کرنے دی اجازت دیوے دا۔ فالسو جی، ایہہ کلومیٹر نہیں دس رہیا، ٹھیک اے جی۔ باقی جی کاوالکاویا آیا، سیمپرے فالسو، تے ویرو وی ہین، اوہ مینوں نہیں یاد، جنہیں پچھنا ہویا کمنٹ وچ پچھ لویا جے، میں دس دیاں دا۔ 6 number, la svolta a destra si effettua، کہندا جیہڑا سجے مڑنا جے، کس طرح وی مڑنا اے؟ Senza creare pericolo، بنا خطرہ بنانے توں، بئی کسے واسطے خطرہ نہیں بنانا، o intralcio agli altri، تے یا دوسریاں واسطے رکاوٹ وی نہیں بنانی، ویرو۔ 7 نمبر، La fermata è vietata۔ کہندا fermata کرنا منع ہے nelle curve، موڑاں دے وچ، fuori dei centri abitati، آبادی شہر پنڈ توں باہر، e sulle strade urbane di scorrimento، تے اربانے سڑکاں اتے وی کہندا منع وے، anche in loro prossimità، تے کہندا انہاں دے نزدیک وی منع ہے۔ Vero جی، موڑ دے اتے، موڑ دے نزدیک sosta، fermata منع ہوندا ہے۔ 8 نمبر، lo arrotolatore della cintura di sicurezza، جیہڑی اوہ بیلٹ دی کلک کہہ لو، può essere disattivato، کہندا ایہہ بند ہو سکدی ہے، modificato dal conducente، یا ڈرائیور دی طرفوں modificato، مطلب ایہنوں چینجنگ ایہدے وچ کیتی جا سکدی ہے۔ Se crea fastidio، اگر ایہہ fastidio دیندا ہے al passeggero، passenger نوں، تے فیر کہندا ایہنوں جیہڑا چینجنگ ایہدے وچ کیتی جا سکدی ہے۔ Falso جی، ایہنوں تسی نہیں چھیڑ سکدے۔ کوئی وی چینجنگ کرو تے جرمانہ ہو جائے گا جے چیک ہو جاؤ تے۔ 9 نمبر، assunzione di alcol، کہندا جیہڑا الکوحل دا استعمال ہے، facilita la guida، بئی ایہہ ڈرائیونگ واسطے اک سہولت تے آسانی پیدا کردا ہے۔ Perché، کیوں؟ Rende più vigili e attenti، ایہہ زیادہ ایکٹیو بناندا ہے۔ Falso۔ 10 number, bisogna lasciare libere، کہندا خالی چھڈ دینے نیں، le immissioni stradali، جیہڑیاں سڑکاں دیاں انٹریاں، entrate نیں، کہندا انہاں نوں خالی چھڈ دینا۔ اگے انہاں بریکٹ وچ دس دتا ہے، مطلب کیہڑی کیہڑی چیز، incroci چوک ہو گئے، confluenze ہو گئے، ingressi dei parcheggi، parking دی انٹری ہو گئی، eccetera وغیرہ وغیرہ، ٹھیک ہے۔ Anche in caso di traffico intenso، جدوں ٹریفک دا رش ہووے اودوں وی۔ Vero۔ اچھا جی، ایتھے اک نشانی آئی ہے، eccetera، sempre vero، تے اک falso ہوندا ہے میرے خیال نال acciaio نالے۔ اگر کسے نوں نہ پتہ ہویا پچھ لوے جے، مینوں ڈاؤٹ ہے، تے کنفرم کر لوے جنہوں نہ پتہ ہے۔ باقی ایہہ confluence نہیں، confluenza نہیں، سوری، اوہ confluenza وے، ایہہ confluence لفظ آیا ہے، ایہہ کچھ نہیں۔ 11 نمبر جی، جیہڑے نیں سردیاں والے ٹائر یا ٹائراں دے اتے catene obbligo نیں، اس نشان دا ایہہ مطلب ہے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، si trova su strade، کہندا ہے انہاں سڑکاں تے ملے دا، che in particolari condizioni، جیہڑا خاص کنڈیشن حالت دے وچ، sono innevate o ghiacciate، جتھے برف پیندی ہے پئی یا جتھے برف جمی ہے، کہندا اوتھے ملے دا۔ Vero۔ باقی جی particolari آیا، sempre vero تے چار falso نیں۔ 12 نمبر، بجلی والا جیہڑی پوزیشن ہے نظر آ رہیا ہے، جیہڑیاں گڈیاں دے سامنے توں آ رہیاں نیں یا ایہدی بیک سائیڈ توں آ رہیاں نیں، انہاں واسطے ایہہ پوزیشن جیہڑی ہے rosso اشارے دے برابر ہے، انہاں رکنا، جا نہیں سکدے۔ Quando il vigile dispone con le braccia aperte، کہندا جدوں بجلی والا اس طرح بازو کھلیاں دے نال ملے، verso la nostra direzione، ساڈی ڈائریکشن دی طرف، come in figura، جس طرح تصویر دے وچ، non si può svoltare a destra، کہندا سجے نہیں مڑ سکدے۔ Vero جی، نہیں مڑ سکدے کیونکہ rosso اشارہ ساڈے واسطے۔ 13 number, si deve tenere una velocità adeguata، کہندا لازمی adeguata speed رکھنی جے، مطلب مناسب رکھنی جے، صحیح رکھنی جے۔ Alle proprie condizioni psicofisiche، جس طرح تہاڈی صحت دی حالت ہے، اوس حساب نال، مطلب کدی ہوندا بندہ وی طبیعت ٹھیک نہیں ہوندی، ٹھیک ہے، اوس حساب نال، ٹھیک ہے، vero۔ 14، uscendo con un veicolo، کہندا گڈی دے نال نکلدے ہو، da una proprietà privata، private جگہ توں، bisogna procedere lentamente، کہندا ہولی ہولی چلنا ہے، ہولی ہولی اگے ودھنا ہے، specie، خاص طور تے، se si retromarcia، اگر تسی retromarcia کر رہے ہو، ریورس کر رہے ہو۔ Vero جی۔ اچھا جی، انہاں falso کیتے آ، لیکن vero ہے۔ اچھا جی، ایہہ وی دوسرا سوال وی سمجھو کہ انتہائی آسان ہی سی، سمجھ آ جاندی ہے کہ تسی پرائیویٹ جگہ توں نکل رہے ہو، اگر سڑک تے انٹر ہونا ہے تے آہستہ آہستہ جانا ہے، تے جے تسی ریورس کر رہے ہو تے فیر تے ظاہری گل ہے مزید آہستہ جانا ہے، پچھاں باہر نکلنا ہے، ٹھیک ہے۔ تے باقی جی ایہدے وچ اک نشانی وی آئی سی، specie آیا ہے، sempre vero تے اک یا دو falso نیں، ٹھیک ہے۔ تے اگر نشانی یاد ہوندی تے ایہہ وی کلیئر ہو جانا سی۔ دو غلطیاں ہوئیاں نیں، میں سمجھنا دوویں ہی آسان نیں۔ 15 number, il segnale mobile triangolare di pericolo، جیہڑا ٹرائینگل نشان ہے، deve essere posto sulla carreggiata، کہندا ہے carreggiata دے اتے رکھنا ہے، ad almeno 1 metro dal bordo esterno، گھٹو گھٹ کہندا ہے باہرلے کنارے توں 1 میٹر باہر کڈھ کے، di essa، ایہدے توں۔ Vero جی۔ اچھا جی، انہاں ایہہ falso کیتی ہے، لیکن ایہہ وی vero ہے، ٹھیک ہے۔ ایہہ سوال جیہڑا ہے تسی کہہ سکدے ہو کہ کچھ مشکل سی۔ باقی جیہڑے اتے دو غلطیاں ہوئیاں نیں، اوہ سوال آسان ہی سن، اگر اوہ دو کلیئر ہوندے تے ہن انہاں دا ایگزام کلیئر ہو گیا سی۔ ٹھیک ہے، باقی اوہی چیز قسمت وچ لینی سی تے انشاءاللہ اگلی دفعہ ہو جائے گا، ٹھیک ہے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی انشاءاللہ۔